نحمدہ و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم جس سہانے گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام پہلے سجدے پہ روز ازل سے درود یادگاری یہ امت پہ لاکھوں سلام جس سے کھاری کنویں شیرہ جاں بنے اس زلال حلاوت پہ لاکھوں سلام فتح باب نبوت پہ بے حد درود ختم دور رسالت پہ لاکھوں سلام جس کے آگے کھنچی ہوئی گردنیں جھکی اس خدا داد شوکت پہ لاکھوں سلام ان کے آگے وہ حمزہ کی جاں بازیاں شیر قرآن سطوت پہ لاکھوں سلام سیدہ زہرا طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام خون خیر الرسل سے ہے جن کا خمیر ان کی بے لوث دینت پہ لاکھوں سلام وہ دسوں جن کو جنت کا معاہدہ ملا اس مبارک جماعت پہ لاکھوں سلام جس کی تو کریں حکمرانوں کی چاپلوسیاں ہم تو محمد کے لب و رخسار کی باتیں کریں انشاءاللہ سڑ جامن و اکھیاں جنہ کدے بھی خواب حضور دا ویکھیا نہیں انشاءاللہ سڑ جامن و اکھیاں جنہ کدے بھی خواب حضور دا ویکھیا نہیں پتھران نالو سخت نے او ظالم متھا دارت جنہ کدے ٹیکیا نہیں عشق دی رمز نو او کی جانن لہو بال کے جنہ کدے سیکیا نہیں اسی بھامیں وکاؤ مال ہاسے خضر سانو پھر بھی مال کا ویچیا نہیں دوستو دوڑے سامنے کوئی زیادہ لمبی گفتگو نہیں کرنی بس ایک مقصد لیتے ایک مشن لیتے حاضر ہوئے ہیں تے ذرا سردی سردی نو دور کرو تے ایدر ادھر ایک دویے نو ارکا مارنیاں موڑے مارنے اے کم چھڑو تے توجہ ذرا میرے وار لکھنی ہے انشاءاللہ عزیز مزہ آوے دا تے سب تو پہلے تے میں سیکورٹی والے بھائیاں نو مبارک بات پیش کرنا کہ وہ اینی سردی دے وچ بھی اگر سینہ تان تے کھڑے نے یہ اللہ اور ان دے رسول دی محض محبت وچی کھڑے نے کسے دے سر دستار امامت انہیں علم پڑھامن سکھیائے کسے پہنے فقر دا چولا انہیں زہد کمامن سکھیائے آزم میں اپنے مقدران تو صدقے ایسا یار منامن سکھیائے اللہ دونوں سلامت رکھے اللہ دوڑیاں جوانیاں نو سلامت رکھے بس ایک پیغام لیتے آئے ہیں اور وہ پیغام یہ ہے کہ اس دنیا دے اتے ایک بند کر دیا ایک بند اس دنیا دے اتے اگر کوئی بندہ کامیابی چاہتا ہے تے کامیابی صرف اور صرف رسول اللہ دا دامن مبارک تھامن دے وچی ہے بس کامیابی دا فقط ایک کو رستہ ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں بس ایس تو ہٹتے جنہ اونا دا دامن چھڑ دیتا وہ ذلیل ہو گئے اور رسوا ہو گئے اور جناب اس دنیا تے بھی کسے کم دے نہیں قبر دے وچ بھی کسے کم دے نہیں حشر والے دن بھی انہاں دا کوئی مل نہیں پہنا کامیابی فقط رسول اللہ دا دامن تھامن دے وچ خالد بن ولید ایک بہت وڈے سپاہ سالار مسلماناں دے انہوں دی سپاہ سالاری تے ڈنکے انہوں دی دلیری تے بہادری تے ڈنکے اج بھی سٹیجن دے اتے نے اور جدوں میں سپاہ سالاری دی گل ہوئے دی خالد بن ولید دا نام لے تو بغیر وہ گل مکمل ہی نہیں ہو سکتی دنیا دا کوئی مذہب ہوئے کوئی مسلک ہوئے کوئی ملک ہوئے جدوں دلیری دی گل ہوئے دی خالد بن ولید دا نام سر فرشتے ہوئے دا آخر خالد بن ولید نو دلیری کتھوں ملی اے سپاہ سالاری دا ڈھنگ کتھوں ملیا خالد بن ولید اینے دلیر اینے اعلیٰ قسم دے سپاہ سالار کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے ہوں دے سن کہ عاجزت النساء ان یلدنا مثل خالد بن الولید کہ قیامت تک عورتاں بانج ہو گئی نے ان کوئی ماں بھی خالد ورگا پتر نہیں جمے دی
اور یہ تو اپنے سن نا سیدنا ابو بکر صدیق تے انہاں یہ فرما دیتا اے انہیں متاثر سن حضرت خالد بن ولید دی دلیری تے بہادری تو تے جرجا رومیاں دی فوج دا سپہ سالار 15 لاکھ فوج دا سپہ سالار ملک پاکستان دی جڑی ہن آرمی دی تعداد ہے نا 15 لاکھ حالے نہیں ہگی لیکن اس دور دے وچ آج تو 1400 سال پہلے 15 لاکھ فوج دا سپہ سالار وہ تسی سوچ سکتے جی کیڑا پاورفل بندہ ہوئے دا وہ جرجا حضرت خالد بن ولید دے کول آیا میدان جنگ دے وچ اور دور آن تے بولیا کہنے لگیا کہ میں ایک گل سنیے جڑا کریم بندہ ہوتا ہے نا وہ کسی نے دھوکہ نہیں دیندہ تے جڑا آزاد بندہ ہوتا ہے وہ جھوٹ نہیں بولتا تے خالد تو کریم بھی ہے تے تو آزاد بھی ہے تو نہ تو میں نے دھوکہ دینا ہے تے نہ تو جھوٹ بولنا ہے تے ایک گل دس تے کوئی گل پوچھنی ہے آپ نے فرمایا پوچھ انہوں نے کہا تیرے نیڑے آن تے پوچھنی ہے تو دھوکہ نہیں دینا اور نہ دھوکے چ میں نے قتل کر دینے تے جھوٹ تو نہیں بولنا کیونکہ تو آزاد بندہ ہے گل ٹھیک ٹھیک کرنی ہے آپ نے فرمایا کہ پوچھ کی پوچھنا چاہنا ہے انہیں کہا کہ جناب گل ہے کہ میں ایک گل سنیے کہ دوڑے نبی تے ایک تلوار نازل ہوئی ہے اور وہ تلوار دوڑے نبی نے تینوں دے دیتی ہے اسے گلوں تو کلا جناب 36,000 دے لشکر چواڑنا ہے تے کافرانو گاجر مولی طرح کٹنا ہے وہ تلوار تیرے ہتھی ہوندی تیرے اندر دلیری آ جاندی تیرے جو بہادری آ جاندی ہے خالد بن ولید نے فرمایا کہ نہ ہی ساڑھے نبی تے کوئی تلوار نازل ہوئی ہے نہ ہی انہوں میں نے کوئی تلوار دیتی ہے ہاں ساڑھے نبی نے انہاں ضرور فرمایا کہ خالد سیف من سیوف اللہ کہ خالد اللہ دیاں تلواروں میں جو ایک تلوار ہے لقب ضرور ملا ہے تلوار کوئی نہ اس آسمان تو نازل ہوئی ہے نہ ساڑھے نبی سانو کوئی دیتی ہے انہیں کہا پھر تیرے جرت بہادری دلیری دبدبہ روب اینا کیوں آ گیا کہ تو 36,000 دے لشکر دے وچ 10 بندے لے تے وڑ جاویں تو 36,000 دے لشکر نو کٹ تے رکھ دینا ہے اے آخر طاقت کتھوں آئی تے خالد بن ولید دے کلو طاقت جتھوں آئی ایک دن آخر جنگی یرموک دے وچ راز کھل گیا جنگی یرموک دے وچ نا خالد بن ولید لڑ رہے نے آپ دے سر تو ٹوپی ڈگ پئی جدو ٹوپی ڈگی آپ نے صحابہ اکرام نے فرمایا کہ اطلبوہا میری ٹوپی لب تے لے وہ صحابہ اکرام گئے ٹوپی لبی ادھر ادھر ویکھا ٹوپی نہ ملی خالد بن ولید کو لائے کہ جناب تھوڑی ٹوپی تو نہیں ملی خالد بن ولید نے فرمایا اطلبوہا انہوں لب تے لے وہ جتھوں بھی لب دی لب تے لے وہ 2-3 دفعہ صحابہ اکرام آئے انہوں نے عرض کی تھی خالد بن ولید نے فرمایا میری ٹوپی لب تے لے وہ جدو ٹوپی لب تے لیندی گئی تے صحابہ اکرام نے حضرت خالد بن ولید کو سوال کیتا کہ جناب تسی ساڑھے سپہ سالار تا ہے جے لیکن ایک گل دسو کہ حق تے باطل دا مارکا ہے مسلمانہ تے کافروں دی لڑائی ہو رہی ہے اور دوڑی ٹوپی گم ہو گئی تسا سانو ادھر لڑائی تو پیچھے ہٹایا جنگ تو پیچھے ہٹایا 5 صحابہ اکرام شہید ہو گئے جلے صحابہ اکرام دی تعداد تھوڑی رہ گئی 5 صحابہ اکرام شہید ہو گئے اور دوڑی ٹوپی لب تے لیاندی تے ٹوپی دوڑی بڑی بسیدہ تے پرانی ہے آخر ہے جی ٹوپی لبن دی کیڑی ضرورت سی حق تے باطل دا مارکا ہو رہا سی ساڑی توجہ تسا ادھروں ہٹاتے اپنی ٹوپی وال کر دیتی تے ٹوپی لبی تو جناب پھٹی پرانی ٹوپی ہے آخر ہے ٹوپی لبن دی کیڑی ضرورت سی پھر خالد بن ولید نو راز تو پردہ اٹھانا پیا خالد بن ولید نے فرمایا کہ گل ٹوپی دی نہیں ہے گل یہ ہے کہ جلے میرے آقا عمرہ قضا واسطے گئے سن نا تے میرے آقا نے اپنے سر مبارک دے بال مبارک اتروائے تے سارے صحابہ کرام دوڑے رسول اللہ دے بال مبارک لین واسطے سب تو پہلے میں پہنچیا میں جاتے رسول اللہ دی بارگاہ دے وچ عرض کی تھی کہ یا رسول اللہ اپنی پیشانی دے بال مبارک میں نو عطا کر دے وہ تے رسول اللہ نے پیشانی دے بال مبارک میں نو دے دیتے میں وہ بال مبارک اس ٹوپی دے وچ فکس کر لے فَلَمْ عَشَدْ قِتَالًا وَهِيَ مَائی إِلَّا رُزِقْتُ النُّصْرَةَ اے ٹوپی میرے سر دے اتے ہوئے سہی تے خالد کلا 36 لاکھ دے لشکر دے وچ وڑ جاوے اللہ اس ٹوپی دے وچ لگے ہوئے بالاں دی برکت نال اللہ میں فتح نصیب فرما دیندا ہے تے خالد بن ولید دی دلیری دا سبب کی بنیا رسول اللہ نال نسبت دا رسول اللہ دے دامن نو تھام لینا آج امت مسلمان دی ایک کمزوری کہ آج اسی رسول اللہ دی نسبت چھوڑ دیتی آج اسی وائٹ ہاؤس وال ویکھنا شروع کر دیتا اسی گنبد خضرا تو اپنا چہرہ پیچھے ڈالیا حالانکہ امت دی کامیابی دا راز صرف رسول اللہ دی محبت دے وچ ہے صرف رسول اللہ دی غلامی دے وچ ہے اور جڑا رسول اللہ دا غلام بن گیا غلامی او ایہو جی غلامی ہے کہ جڑی ساریاں بادشاہیاں نال اونچی بادشاہی ہے او غلامی حقیقت دے وچ بادشاہی ہے عمر فاروق اگے سن نا
جنی دیر آپ نے رسول اللہ دا دامن مبارک نہیں تھامیا سی، کلمہ نہیں پڑھیا سی، تو عمر پاک خود فرما دے نے کہ اونی دیر تک میرے کو 10 اٹھ نہیں سدھے ہوں دے سن، لیکن جلے عمر پاک نے میرے آقا دا دامن مبارک تھامیا، پھر عمر پاک نو کی ملیا کہ او عمر پاک ہلدی پہ زمین ہوتے ڈنڈا مارن تے زمین ہلدی بند ہو جاندی ہے۔ میرا دھواڑے سارے لوگوں کے سوال ہے کہ آج اسی کہنے ہیں کہ اگر ترقی کرنی ہے تے سائنس ترقی دا ایک راز ہے، تے سائنس قیامت تک کروڑ دفعہ جمے، سائنس کو یا ہو جا اللہ ایجاد نہیں کر سکتی جڑا اللہ زمین ہوتے ماری ہے تے زمین ہلدی پہ بند ہو جاوے، کر سکتی ہے ایجاد؟ اے چیلنج ہے ساڈا، قیامت تک سائنس لکھ واری جمتے آوے، لیکن ایک اللہ خو جا نہیں ایجاد کر سکتی کہ زلزلے دی وجہ تو زمین ہل رہی ہوئے اور زمین دے اتے ہو ماریا جاوے، زمین ہلنا بند ہو جاوے، لیکن قیامت تک اے سائنس نو چیلنج ہے کہ عمر پاک دا ڈنڈا جس بندے دے اندر عشق مصطفیٰ دی دولت ہوئے وہ ڈنڈا ہلدی پہ زمین تے مارے اور آکے 10 میں تیرے اتے انصاف نہیں کرنا تو زمین ہلنا بند کر دیں دی ہے۔ اے رسول اللہ دی محبت ہے، تسی کیڑی سائنس دے پیچھے بجے پھر دے جے؟ اور اقبال نے سچی فرمایا نا کہ محکوم کے حق میں ہے یہی تربیت اچھی، موسیقی ہو صورت کری ہو علم نباتات۔ اقبال نے فرمایا کہ جلے قومہ محکوم ہو جاؤں نا، قومہ غلام بن جاؤں، انہوں نے پھر فزکس کیمسٹری تے بیالوجی دے علم چنگے لگ دینے۔ انہوں نے حضرت ابو دجانہ دا میرے آقا ہوتے جھکتے تیر کھانا ایک گل انہوں نے سنائیے تو انہوں نے نیندرہ آنیاں شروع ہو جاندیاں نے۔ اے سانو آج لولی پاپ دیتا جا رہا ہے کہ اگر ترقی کرنی چاہیے ترقی دا راز سائنس ہے، میں کہا جلے ہو ترقی دا راز سائنس نہیں، ترقی دا راز دامن مصطفیٰ ہے۔ آج دامن مصطفیٰ تھام لو، او عمر پاک جنہیں کو 10 اٹھ نہیں سدھے ہوں دے سن، ہلدی پہ زمین تے ڈنڈا مارن، زمین ہلنا بند کر دیں دیئے، سورج وال ویکھن سورج بے نور ہو جاندہ ہے۔ او عمر پاک جنہیں کو 10 اٹھ نہیں سدھے ہوں دے، لیکن جدو میرے آقا دا دامن مبارک تھامیا دریا نو رکا لکھن دریا چلنا شروع کر دیندہ ہے۔ او دریا جڑا ایک عورت دے خون لے تو بغیر چلدا نہیں سی، لیکن جدو دامن میرے آقا دا تھامیا او دریا نو خط لکھیا عمر پاک، دریا چلنا شروع ہو گیا۔ جس گلی بازار دے وچ عمر پاک گزر دینے، اس گلی بازار دے وچ شیطان جناب نس جاندہ ہے۔ اے تے دنیا تے فضیلتہ ملیا نا، آئی تھام لو دامن مصطفیٰ، دنیا دی سب تو وڈی طاقت جے، دنیا دی سب تو وڈی پاور جے، دنیا دا سب تو وڈا جڑا منشور تے دستور ہے اور رسول اللہ دی محبت ہے۔ آج اور رسول اللہ دی غلامی دے وچ عمر پاک جدو نا آپ میرے آقا دی بارگاہ دے وچ بیٹھے نے اور میرے آقا منکر نکیر دا دس رہنے کہ منکر نکیر جدو قبر دے وچ آون دے نا تے قبر دے وچ آون دے تے انہاں دی جڑی حالت ہوئے دی انہاں دی جڑی دند ہون دے وہ نیزیاں واکو لمبے لمبے ہون دے، انہاں دی جڑے بال ہون دے وہ سر دے وال تھلے زمین تے لگ دے پہ ہون دے، انہاں دی شکل ڈرونی ہوئے دی، چہرہ انہاں دا کالا ہوئے دا، اکھاں میں انہاں دیاں سیاہ ہون دیاں، اور انہاں دی جڑی آواز ہوئے دی وہ جس طرح بجلی دی کڑ کے اس طرح آواز ہوئے دی، انہاں دے ہتھی جڑے ہتھوڑے نے وہ انہیں وزنی ہومن دے کہ اس دنیا دے اتے جنہیں جنت انسان آئے سب ملتے اٹھانا چاہوں دے ہتھوڑے دا وزن نہیں اٹھا سکتے، انہیں وزنی ہتھوڑے ہومن دے۔ جدو میرے آقا نے منظر بیان کیتا تو عمر پاک کو تشریف فرماسن، عمر پاک نے عرض کیتی یا رسول اللہ جلے دوڑے عمر دی قبر جو آمن دے دوڑے عمر دا کی بنے دا۔ عمر پاک دا عقیدہ سی کہ میں اگرچہ حال دنیا دا لیکن میری قبر جو معاملہ ہونا رسول اللہ بھی ویکھ رہے ہیں۔ سانو اپنے عقیدے درست رکھن دے بھی ضرورت ہے۔ آج رسول اللہ دے علم نو تولیا جا رہا ہے، سٹیجاں دے اتے بیٹھے اور نال ہی امتی ہون دا دعویٰ کرتے ہیں۔ میں جلیا عشق نہیں، عشق کہ واللہ ینتخم نخامتن، جدو میرے آقا تھک مبارک سٹ دے سن صحابہ اکرام وہ تھک اپنی تلیاں تے لے لیں دے سن، وہ تلیاں تے لیتے تے فضل اللہ کا بیہا وجہہ ہو وجلدہ ہو، وہ تھک مبارک انہوں اپنے چہرے تے مال رہن دے سن، اپنے جسم تے مال رہن دے سن۔ محبت اندہ نہ ہے، محبت اندہ نہ نہیں ہے گا اے جناب مسلمان ہونا اندہ نہ نہیں کہ تو رسول اللہ دا علم سٹیجاں تے بیٹھتے تول، رسول اللہ دا علم دے بارے پوچھنا ہی تے عمر پاک کل پوچھ۔ عمر پاک نے عرض کی تھی یا رسول اللہ جدو منکر نکیر عمر دی قبرے چاون دے 10 عمر دا کی بنے دا۔ میرے آقا نے فرمایا کہ عمر جدو منکر نکیر تیری قبر جو تے کو سوال پوچھنا آون دے نا تے انہوں نے تے لینیاں دیا دینیاں پڑ جاون دیاں، تو انہوں نے سوال کرنے نہیں دے میں دا۔ جدو منکر نکیر تیرے سامنے آون دے تو آکھیں اللہ ربی فمن ربکما، اللہ میرا رب ہے دسو دوڑا رب کون ہے، الاسلام و دینی فمن دینکما، اسلام میرا دین دسو تسی کس دین دے پیروکار جے، محمد النبی فما نبیکما،
میرے نبی حضرت محمد صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے تسی دسو کس نبی دے تسی امتی جے؟ جدوں میرے آقا نے فرمایا کہ عمر تو یہ سوالوں نہ کو پوچھیں دا نا تے اولے فرشتے بولن دے کہ واجبا بلے بھائی بلے بلے بھائی بلے ما ندری نحن ارسلنا الیکا ام ارسلتا الینا اسی بڑے بڑے لوگوں کو سوال و جواب کیتے لیکن آج سانو سمجھ نہیں آ رہی کہ اسی سوال پوچھن آیا کہ جواب دین آیا ہے تھے اے طاقت رسول اللہ دی محبت او عمر جن دے کو 10 اٹھ نہیں سیدھے ہوں دے لیکن رسول اللہ دا دامن تھامیا سورج بے نور ہلدی پی زمین تے ڈنڈا مارن تے زمین ہلنا بند جس گلی بازار وچ لکن شیطان نس جاوے لیکن قبر لے جاون تے او تے فرشتے بھی آکھن بلے بھائی بلے تے میں کہا پھر بابا رضوی جھوٹ تو نہیں بول رہا سی کہ جنہ یار خرید نہ کیتا او ملوی ہندے پلے ایتھے اوتھے دو ہی جہانی انہوں نے پہنے کھلے تے جنہ یار خرید جا کیتا او مل ناوی ہندے پلے ایتھے اوتھے دونوں جہانے بلے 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 عمر پاک جے اگر بلے بلے ہوئی تے رسول اللہ دی وجہ تو ہوئی نا فرشتیاں بھی آکھیا بلے بھئی بلے کہ آج رسول اللہ دا دامن چھڑتے اسی کیڑی راہ دے چلنا چاہنے ہیں لیکن وفا اندہ نہ نہیں کہ جس طرح دی تسی تے میں کر لے جے کہ اسی آکھیا اسی نماز پڑھ لی اسی وفادار ہو گئے اسی روزہ رکھ لے اسی وفادار ہو گئے بھائی جی اسلام دے وچ پورے پورے داخل ہونا پہنا ہے میرے آقا یہ جا دین نہیں لیتے ہیں کہ جنہیں صرف نماز ہوئے صرف روزہ ہوئے صرف حج تے زکاة ہوئے میرے آقا نے نماز پڑھنا وال بھی دسیا سیاست کرنا وال بھی دسیا میرے آقا نے روزے دی حفاظت دی گل کی تھی تے نظام دی حفاظت دی بھی گل کی تھی اور نظام سے جڑی حفاظت ہے نا اے سب تو بڑا فرض ہے ساڑھے تے اور رسول اللہ دی عزت دی حفاظت سب تو بڑا فرض ہے ساڑھے تے اللہ دے بندے ہو اگر وفا کرنی ہے تے پھر پوری پوری کرو پھر ایمیں نہیں ہے گا کہ ایک پاس سے نماز پڑھی جا رہی ہے اور دوسرے پاس سے انہوں نوازا جا رہا ہے جنہ ممتاز قادری نو جناب صبح تہجد دے وقت روزے دی حالت تے پھانسی دے پھندے تے جڑا دیتا تو ہڑے جو کوئی بندہ دا سکتے کہ ممتاز قادری دا کی قصور سی ممتاز قادری دا کی قصور سی بھائی پھانسی دے پھندے تے دونوں جڑائے جاندے جڑے قصوروار ہون ممتاز قادری دا فقر قصور ہے نا سی کہ وہ عاشق رسول سی اور انہیں ایک گستاخ رسول دے سینے میں استائی گولیاں مار دیا سن بس ایک قصور سی اینا لوگا تو بچو اگر تسی نمازہ پڑھو روزے حجہ زکاتاں لیکن ساتھ اینا دا دیو عشق قاتل سے اور مقتول سے ہمدردی بھی یہ بتا کس سے محبت کی جزا مانگے گا سیدہ خالق کو رب علی سے یارانہ حشر کو کس سے عقیدت کا صلہ مانگے گا اے جڑے دنیا دے پیار محبت نے نا اے پیار محبت چھڑو اے پیار محبت دے وچ اپنے ایمان نہ ضائع کر بے وہ آؤ جہانگیر بادشاہ گا سی نا تے ان دی بیوی سی جڑی نور جہاں او بڑیوں دی محبوبہ بیوی سی جدوں کوئی بھی فیصلہ کردا سی نا بادشاہ تے بیویوں دے کندھے تے ہاتھ رکھ دی سی جدوں بیوی کندھے تو ہاتھ چک لیندی سی تے بادشاہ سوچدا سی کہ میری بیوی نے فیصلہ منظور نہیں تے بادشاہ اپنا فیصلہ بدل لیندا سی اون دے سلطنت دے وچ کسے بندے نے حضرت عمر پاک دی توہین کر دیتی جدوں نے عمر پاک دی توہین کیتی تے او کیس آیا دربار دے وچ لگ گیا تے او بندہ جڑا جنہیں توہین کیتی سی او ملکہ دا استاد سی ملکہ اندے کو پڑھی ہوئی سی قرآن مجید جدوں نے عمر پاک دی توہین کیتی دربار دے وچ کیس لگ گیا کیس لگن تو پہلے ملکہ نے کیا کہ میرا استاد ہے انہوں کچھ بھی نہیں آکھنا جلے دربار دے وچ پیش کیتا گیا گواہ بلائے گئے جدو تحقیق کیتی گئی ثابت ہو گیا کہ اس بندے نے حضرت عمر پاک کی توہین کیتی ہے اولے جناب بادشاہ نے کیا کہ اس بندے دا سر اتار دیتا جاوے بیوی نے موڑے تو ہاتھ چکیا انہیں کیا میں کہہ رہا کہ دا سر اتار دیتا جاوے بیوی نے پھر ہاتھ چکیا مقصد کی کہ موڑے تو ہاتھ چکان دی یہ سمجھ جاوے دا کہ میری بیوی نے فیصلہ منظور نہیں بیوی نے دوسری باری ہاتھ چکیا انہیں کیا میں کہہ رہا دا سر اتار دیتا جاوے بیوی نے موڑے تو پکڑتے جولیا انہیں کیا کہ بادشاہ سلامت میرا استاد ہے کچھ خیال کرو میں نے تھوڑا فیصلہ منظور نہیں تے جہانگیر نے بڑے تاریخ ساتھ جملے بولے جہانگیر نے کیا کہ جان من جان دادم ایمان نہ دادم آپ نے فرمایا کہ تو بیوی ہے تینو محبت کیتی ہے تینو جان دے سکنا ایمان نہیں دے سکنا اینا لوٹیرہ نال پہلی گالے محبت رکھو نا جے محبت رکھ دے گے تو کم از کم ایمان دے ساتھ نہ کرو جنہ ممتاز قادری نو قاتل کیا
جنہ ممتاز قادری نو پھانسی دے پھندے تے جڑا دیتا اور جنہ آسیہ ملونہ نو اس ملک پاکستان دے جو پروٹوکول دیتے باہر کر دیا دس انہوں پروٹوکول کیڑی گل نہیں دیتا انہیں رسول اللہ دی توہین کی تھی او بھائی کوئی جاگو سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگتے رہنا چوروں کی رکھوالی ہے آنکھ سے کاجل صاف چرا لیں یا وہ چور بلا کے ہیں تیری گٹھڑی تاکی ہے اور تو نے نیند نکالی ہے آنکھیں ملنا جھجڑا پڑنا لاکھوں جمائی انگڑائی ہے نام کے اٹھنے پہ لڑتا ہے اٹھنا بھی کوئی گالی ہے ایسیاں نے جاگو انہا لوگوں نے پہچانو آئی سادہ امتیاں امندتے حالے نا میں ویکھا لبیک یا رسول اللہ نعرے سے لوگ ہاتھ ہی نہیں پچھوکتے میں کہا ٹوٹ جاؤنے جے ہاتھ جنہیں رسول اللہ دے نام تے ہوتے کھڑے نہیں ہوندے دسو یار رسول اللہ دا نام بھی آج ساڑھے تے اینا بوجھ بان جے چکے ہیں ناؤز باللہ کہ اسی رسول اللہ دے نام تے اپنا ہاتھ نہیں کھڑا کر سکتے آج وقت جے ہاتھ کھڑا کرو جلے زبان خاموش ہو جاوے دی اولے ہاتھ گوائی دے وندے کہ یا اللہ تیرے نبی دا جو تو ذکر ہویا سی تے چوی وانیل جی زمین دے ہوتے اینا نوجوانے ہاتھ کھڑا کرتے لبیک یا رسول اللہ دے نعرے لائے سن گائتے بولو گائتے کوئی نعرے دے پابندی ہے پھر گائتے بولو لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پاکستان کا مطلب کیا ایسی انہوں دسنا ہے پاکستان کا مطلب کیا اور حقیقی طور سے نہ لوٹے رہنے دسنا ہے ذرا گج کے بولو پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا لبیک دے نعرے دا فقط اینا ہی مطلب ہے کہ یا رسول اللہ کوئی نخرہ کاردہ تے کاردہ روے یا رسول اللہ ایک ووٹ دی کی حیثیت ساڑھی جان بھی حاضر ساڑھا مال بھی حاضر ساڑھا تن من دھن حاضر زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے بنے دو جہاں جسم میں جان ہم آئے یہاں کل کو اٹھے وہاں لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت اسی رسول اللہ نے وفا کرنی ہے بس تحریک لبیک یا رسول اللہ پاکستان دا فقط ہے نہ منشور نہ کسی کو گرانا ہے نہ کسی کو اٹھانا ہے بس حضور کا دین تخت پہ لانا ہے منشور کی خاطر اگر جان دینی پہ تو انشاءاللہ ہست دے ماندے پھانسی دا پھنڈا جھولا پہ تو انشاءاللہ ہست کالج پا ماندے اور گھر بار لٹانا پیا انشاءاللہ ہست لٹا ماندے کیونکہ ایسا وعدہ کیتا ہے قبلہ بابا جی نال کہ کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہان فدا دو جہاں سے بھی نہیں جی پرا کروں کیا کروڑوں جہاں نہیں محبت کرنی ہے تو پھر صحابہ اکرام علی کریے آئے نہیں محبت ہے گی کہ جناب دنے آکھیا میں عاشقاں تے رات نو انہاں دے سٹیجاں دے بیٹھا جنہ رسول اللہ نے غداریاں کیتیاں جنہ ختم نبوت تے ڈاکا ماریا دسو ختم نبوت دے معاملے جڑے وزیراں تے مشیراں اسمبلیاں دے وچ ختم نبوت دے بل دے وچ ترمیم تے سائن کیتے اللہ دے بندیو ختم نبوت دا معاملہ تھا اس معاملے دے وچ کھوتا بھی نہ بھولیا میرے آقا نے جدو کھوتے کو پوچھا نا کہ تیری نسل دے دوسرا
تیری نسل دے وچ کوئی ہور بھی گدے ہگے نے تے او کھوتے نے کافی گلاں کیتیاں نے تے انہیں وہ بھی گل کیتی کہ یا رسول اللہ میں جس مالک کو لگا سا نا انہیں کئی دفعہ میری کانڈ دے ہوتے چڑھن دی کوشش کی تھی لیکن انہیں میں تھلے سٹیا میں کہا کہ میرے ہوتے آخری نبی سوار ہونا ہے اور یا رسول اللہ میں نے بھکا بھی رکھدا سی تے کوٹدا بھی سی کس کو بھکا رکھدا سی کوٹدا سی کہ او ہوتے سوار نہیں ہون دیندا سی کھوتے تک کوٹ بھی جھل لئی تے بھک بھی جھل لئی لیکن کسی غیر نے ہوتے سوار نہیں ہون دیتا یہ جڑے اسمبلیاں دے ممبر سن اے تا کھوتے نال بھی گندے سن اینا کول نہ کٹ سی تے نہ بھک سی اینا کیوں غیران دے آکھیاں اس بل دے اتے سین کیتے اے تساں دے میں حساب لینا ہے جدوں اے دوڑے دروازے تے آؤں نا ووٹ منگن واسطے انہوں نے گل کرو کہ جناب سولم دی نہیں ضرورت نالی دی نہیں ضرورت کسے کھیلی دی نہیں ضرورت کسے روڈ دی نہیں ضرورت سانو ضرورت ہے محمد عربی دی عزت دی ضرورت ہے تو 10 اسمبلی دا تو ممبر لے ہیں نبی علیہ السلام دی عزت دی خاطر اسمبلی میں کی گل کی دیو اے سوال کرنا باندھا ہے کہ نہیں باندھا اور بھائی سب تو پہلے اسی مسلمان ہاں اگر ایک کوئی ملک پاکستان سولم خالی تے نالی واسطے پر نہیں بنے آسی دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا کہ عشق نبی نہیں سینے وچ وط راز ایمان دا مطلب کیا وط ہندوستان ہی ٹھیک آسی اتنے نقصان دا مطلب کیا جتے پاک نبی دی عزت نہیں دس اس پاکستان دا مطلب کیا جس اسی اپنے نبی دی اس ملک پاکستان میں ہی نہ عزت کروا سکیے اتنے اسمبلیاں دے وچ جناب شراب دے بل پاس کیتے جاون پرمٹ جاری کیتے جاون زنا دے اور بے حیائی تے کنجر محلیاں دے تھے جناب جڑے اڈے چل دے پہنے انہوں رجسٹرڈ کیتا جاوے اور تسی تے میں ستے رہیے اسی پھر انہاں ڈاکواں نوں ووٹ دئیے انہاں دی وڈیاں لینڈ کلوز نہ ویکھتے انہاں دے وڈے ڈیرے ویکھتے انشاءاللہ اب وراثت سے نہ طے ہوں گے سیاست کے فیصلے اڑان ثابت کرے گی آسمان کس کا ہے اس حلقے دے وچ اسی نوں دساں دے اے لٹیرے جڑے 5-7 آ رہے نے نا امیدوار بنتے اسی انشاءاللہ العزیز انہاں سامنے اپنا سینہ تان تے نہ دساں دے کہ کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہان فدا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں محبت کرنی تے صحابہ اکرام طرح کرنی ہے میرے آقا عصر دی نماز ادا کر رہے ہیں سامنے کتا گزر گیا کی گزریا کتا گزر گیا کسی اسمبلی ممبر نہیں سین کیتے کتا گزریا اور کتا جڑا ہے وہ اشرف المخلوقات بھی نہیں ہے کیونکہ بلا کتا دا کتا ہے نا کتا سامنے گزر گیا اونا پل کتا گیا تو کتا ڈگ پیا کتا مار گیا میرے آقا نے سلام پھیرے اور سلام پھیرے ان تو بعد میرے آقا نے فرمایا کہ اے میرے صحابہ دوالے بچوں کس صحابی نے اس کتے دی ہلاکت واسطے بد دعا کی تھی ہے سارے صحابہ اکرام خاموش رہے میرے آقا نے پھر پوچھا کہ مانی دائی منکم علی حاضر قلبی دسو اس کتے دی ہلاکت واسطے بد دعا کی نے کیتی ہے 2-3 دفعہ جب میرے آقا نے گل نو ترایا نا تے حضرت صاحب کھڑے ہو گئے عرض کیتی کہ فدا کا بھی و امی یا رسول اللہ میرے والدین تواڈے تے قربان ان دی ہلاکت واسطے میں بد دعا کیتی ہے میرے آقا نے فرمایا کہ ساتھ کیوں ان دی ہلاکت واسطے بد دعا کیتی ہے یہ تو بے شعور ہے کتا ہے تے حضرت صاحب نے عرض کی تھی یا رسول اللہ اگرچہ کتا ہے اگرچہ بے شعور ہے اگرچہ لوگ پتہ نہیں ہے گا لیکن ساتھ کو برداشت نہیں ہویا 2 جہانہ دا سردار نماز پڑھ رہے کتا کو گزر جاوے این دی کی جرات ہے تو یار او صحابی رسول سن او عاشق رسول سن اور نہ تا اینا نہ برداشت کیتا کہ کتا کو گزر جاوے تے آج دا کوئی کتا اسمبلیوں جی بیٹھے ختم نبوت دے ڈاکہ مارے اسی برداشت کر جائیے آج دی کوئی کتیاں میرے آقا دے خلاف بک بک کرے انہوں جہاز تے بٹھاتے عمران خان باہر کھال دے اسی برداشت کر جائیے نہیں ہون ایج نہیں ہوئے دا ہون اسی اس طرح دی کوئی گل نہیں برداشت کرا دے انشاءاللہ لبائک ایک پاور دا نہ ہے لبائک ایک فورس دا نہ ہے اور ساڑھا ہے قبلہ قید محترم نے فرمایا کہ ساڑھا وجود ہی انہاں واسطے کافی ہے اسی ہر گل دے وچ انہاں دا اگے محاسبہ کران دے جدوں بھی نبی علیہ السلام دی عزت دا معاملہ ہوئے دا نا اولے ہون ایویں کدے نہیں ہوئے دا کہ اسمبلیاں دے وچ بیٹھ تے ڈاکے مارن یا جناب ایک گستاخاں نو پروٹوکول دے تے ملک دے وچ باہر کڈن اے اگر ایویں ہویا تے پھر انشاءاللہ یا اے نہیں تے یا اسی نہیں تے اسی انشاءاللہ رہنا ہی رہنا ہے اسی نہ رہ ساڈا نظریہ باقی رہنا ہے ممتاز قادری اگر آج اس دنیا تے نہیں رہا لیکن ممتاز قادری اپنا مشن چھڑ گیا ممتاز قادری اپنا نظریہ چھڑ گیا اور اسی نہ وقت دے سارے گستاخاں نو کہنا چاہنے ہیں اور گستاخاں دے حامیاں نو کہنا چاہنے ہیں کہ گل لگے علم و دین دی ہو رہی سی علم و دین اگرچہ اس دنیا تے موجود نہیں رہا لیکن علم و دین اپنا خنجر چھڑ گیا اور وہ خنجر ساڑھے کول ہے جڑا ممتاز قادری سی اگرچہ
انہوں دفن کر دیتا گیا ہے، لیکن اس نظریے انہوں دفن نہیں کیتا گیا. اور جس گن نال نے اس گستاخ دے سینے 27 گولیاں ماریاں سن، وہ گن بھی ساڈے کولے. تے وقت دے گستاخ اس گل نو کن کھول تے سنن. اگر ساڈے آقا و مولا دی شان دے وچ گستاخی کیتی گئی تے علم و دین دا چھڑا تے ممتاز قادری دی گن دوبارہ پھر میدان عمل چاہے دی. اور لبیک علی اے پکڑتے نہ گستاخاں کولوں بدلہ لون دے اور دسن دے کہ ناموس نبی کی خاطر ہر باطل سے ٹکرائیں گے. جو راہ میں ہماری آئے گا ہم اس سے مار کرائیں گے. یہ مسئلہ ہے جب ایمان کا، کیا خطرہ جسم و جان کا. اس مسئلے کو جو چھیڑے گا پھر تاج اچھالے جائیں گے، پھر تاج اچھالے جائیں گے، پھر تاج اچھالے جائیں گے. کیا حاجت ہمیں زندگی کی، پھر زندگی میں شرمندگی کی. وار کے سب پونجی زندگی کی، خود بدن پہ کفن سجائیں گے. مارتا یار ہو بھی ایک دن جانا ہے، لیکن کم از کم کوئی چاہیے تھا مریے. ایک دن انج بھی اعلان ہو جانا ہے کہ فلاں بندہ مر گیا. کسی نے گدڑا مار دیتا، کسی نے بخار مار دیتا، کسی نے بواسیر دی وجہ تو موت آ گئی، کسی نے بلڈ پریشر دی وجہ تو موت آ گئی. لیکن اس موت تو صدقے جائیے جیڑی رسول اللہ دی ناموس دی خاطر آ جاوے. پھر قیامت تک ایک نام تے رہندا ہے نا، ایک کام تا باقی رہندا ہے نا. اج ممتاز قادری